بس اگ دی مووی بنا توں نا۔ ہاں۔ او یار رہن دے ایہنوں، کملا بندہ، اُتے توں پئی رہن دے، لکڑ بلدی پئی اے۔ تھلے ایہنوں فیر ٹکن ڈے پو ہن۔ ہیں؟ واہ جی واہ، شہباز صاحب، اج لنگر چاہ دا بڑا زبردست بنیا ہویا۔ الہی آمین۔ اج 13 رجب اے۔ ہاں جی، 13 رجب۔ جشن مولود کعبہ، نال جمعرات دا ختم شریف اے۔ تے بابا شمس علی جیہڑا اے نا، اج چاہ چ کی پایا اے؟ بڑی لذیذ اے۔ کی کیتا جی اج؟ ہیں؟ ہاں جی۔ بڑی لذیذ چاہ پکی اے جی۔ ہلے پائی اے دال چینی۔ اچھا، دال چینی۔ موٹی لاچی۔ جی۔ ملٹھی۔ ملٹھی، میں کہنا تے آ بھئی کوئی ٹیسٹ۔ بوہڑ دی جڑ۔ کیا بات اے جی، کیا بات اے۔ فیر اک پیالہ فیر ہور دے دیو مینوں۔ دیسی کرکٹ دا سک۔ اخیر کر چھڈی یار، میں آہنا تے آ بھئی اج جیہڑا ٹیسٹ اے نا، ایہہ کوئی وکھرا اے۔ ایہہ جی مٹی دے پیالیاں چ آستانیاں تے ایہہ ماشاءاللہ ہن کلچر رہ گیا اے۔ باقی پنجاب دے وچ تے اگے مٹی دے برتن، مٹی دیاں کنالیاں، سنکاں۔ ایہناں برتناں چ جیہڑا نا، جی، ثواب اے۔ جی، بے شک جی۔ اے لو جی، نالے شفا اے۔ ایہہ مہنگائی والے بنے جاندے آ۔ بے شک جی، بے شک۔ اوہ جیہڑی جدت آئی اے بس جی، اوہناں پھڑ کے سارے نظام دی۔ خود بخود آپے واپس آ جانا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایہہ جدوں ٹائم ہونا نا۔ جی۔ لو بادشاہ۔ تسی لے لئی اے بابا جی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، چاہ جناب تساں پیتی اے، اندازہ لایا ای نے بھئی کی اج ٹیسٹ اے، ایہدے وچ کی کی اے؟ ایہدے وچ جناب دال چینی، وڈی لاچی، بوہڑ دیاں جڑاں، ککر دا سک، دیسی دا۔ تے ایہہ بابا جی شکیل صاحب جیہڑے نیں، ایہناں دی مہربانی اے، محبتاں نیں، ایہناں ویکھ لو تہانوں اج ایڈی لذیذ چاہ جیہڑی اے نا، اوہ پوا چھڈی اے۔ 13 رجب المرجب اے جی، اور بابا جی حضور پر نور بابا جی عبدالخالق قادری قلندری نقشبندی صاحب، اوہ وی موجود نیں۔ اوہناں دی سرپرستی دے وچ بمقام 174 گ ب سکڑنگیاں کلی بابا جی عبدالحفیظ صاحب تے نال ہمراہ جناب بھائی مقصود صاحب قادری فاضلی نور والے، بابا جی شکیل احمد صاحب۔ ایہہ رونقاں ہمیشہ جیہڑیاں نیں، اللہ کرے چلدیاں رہن۔ کسے ہور لنگر لینا بھائی؟ لے یار توں۔ ساڈا وی وچ کلپ بن گیا۔ ہاں جی، ظہور صاحب۔ تائیوں تہانوں پالا لگدا۔ نہیں، سانوں لگدا سی۔ اینے کپڑیاں چ تے بابا جی پالا لگدا۔ بڑا آ جا توں، ٹھیک اے۔ ہیں؟ نہیں، نہ ہلایا کر کسے دے نام، توں ہور میں ہو جا۔ مڑ توں ڈھونڈنا نہیں۔ ایہدا جی کوئی چونہہ پنجاں دناں دا ایسے طرح دا مہاڑ ہو گیا، ہر بندے نوں تلی جاندا۔ سن لے، ایہہ ای سجن اے۔ آ لیا دے، لیا دے۔ بس لے۔ لے آیا۔ جیویں جیویں ٹھنڈ پاؤندی پئی اے نا بابا جی، ایہہ اوویں اوویں تیز ہوندا پیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، تیز ہونا چاہیدا اے جی۔ اوہ ایہہ اے نا جی۔ ایہہ اللہ دے خاص بندیاں دیاں۔ اوہ اک ساڈی جامعہ دی مثال بنی، شکیل صاحب اس پاسے آ۔ جی۔ نہ بھیڈے توں چھڑیوں، نہ تینوں بگاڑ پیا۔ ہیں؟ جیہڑا ویلنے دے وچوں پیس کے نکلے، مڑ اوہدی ہڈیاں نوں دکھ لگدا اے، ماسٹر صاحب۔ ایہہ ہڈیاں ہالے بچیاں ہوئیاں۔